جون کر دے کر دیاں ویلا تھوڑا رہ گیا میں ٹر چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج مولا علی نے رو کے فرمایا زارا بولو چنیوٹ والے کلیجہ پھٹ جاندا ہے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیاں مولا علی اج زندگی دی آخری راوات ہے اسا زندگی کٹھیاں گزاری ہیں تو آنڈے بچیاں دی ماں کدے خدمت کو تاہی ہوئی ہوئے اپنی زارہ نو معاف کرے آجے کدے آواز جیتی ہوئے میں سنی نہ ہوئے منو معافی دے دے آج ہاتھ جوڑ کے کہندیا نے بیوی سمجھ کے معافی نہ دے آج بچیاں دی ماں سمجھ کے بے معافی نہ دے منو محمد دی سمجھ کے معافی دے دے آج مولا علی چیخا مار کے رون لگے پہ نوجوانوں میں 4 وصیتاں سیدادیاں عرض کراں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات جدو میرے نبی نے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ سارا دن مدینے دے باہر پھر دن نکے نکے بچہ نو سینے لگا کے فرما دے بچوں کے دے میرا ماہی ویکھیا جائے بچے روندے نے تے بلال حبشی رو کے فرما دے جو کسی نو کملی والے نظری آئے تے میں نو بھی ویکھایا جائے حضرت صدیق اکبر دی حالت ہوگی سارا دن مدینے دے باہر کھڑے رہ دینے شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھ دینے دن کتھے گزاریا تے رو کے فرما دے مدینے دے باہر جا کے رستے ویکھ داریا ہو رہے کسی راہ جو میرا ماہی واپس آ جاوے جڑی اونٹنی غدا بات میرے نبی سفر فرما دے سنا اونٹنی 3 دن نبی پاک دی قبر انور کو بیٹھی رہی تھی حضور نو ڈھونڈ دی رہی نبی کریم نظری نہ آئے تھے انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی سرکار دا گدا یافور جدے تے میرے آقا سواری فرما دے سن 3 دن مدینہ دی گلیہ چ پھردا رہیا تے سرکار نو ڈھونڈدا رہیا او نظری نہ آئے سرکار انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی کیڑا رنگ دیواں نبی پاک دے صحابی اپنے کھیتاں نو پانی پہ دے دے سن جوان پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جے صحابی رسول نے مڑ کے پتر والے بھی نہیں ویکھیا آسمان والے ویکھ کے کہنے لگے جے تیرا محبوب ہی ٹر گیا تے دس انہاں اکھیاں دا مکرنا بھی کی ہے انہاں اکھیاں دا نور واپس لے لے تیرے ماہی دے بعد کسے ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اکھاں ہی نہ بھی نہ ہو گئیاں شاہ جی میاں صاحب فرما دے نے دیدے دل پر ویکھن کارن پن دل بر کیوں رکھاں جندہ اکھیاں نہ دل بر دسے پٹ پون او اکھاں انہوں نے آکھیا ہونا سا او زندگی کی کرنی جڑی ماہی دے باج گزرے انہوں سچی دا سوچنے اوٹ والے ہو جے کملی والے دے بعد غلامہ تے جانوران دا حال ہویا نبی دی بیٹی دا کی حال ہویا ہو بیکھا یاد رکھو سیدہ فاطمہ الزہرا نبی پاک تو بعد صرف 6 مہینے زندہ رہی ہیں اے بھی یاد رکھو سیدہ زہرا پاک دنیا تو وڈیری ہو کے نہیں گئیاں جدو نبی پاک دی بیٹی سیدہ زہرا نے دنیا تو انتقال کیتا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 سال سی یعنی سیدہ فاطمہ الزہرا جوانی چی دنیا تو ٹر گئیاں اور جامع دی کوئی وجہ نہیں ایک کی وجہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں نہ کسی نے چپ کیتا ویکھیا تے نہ کسی کھاندہ پیندہ ویکھیا 6 مہینے لگاتار دن تے رات روندیا رہیاں تے بابا بابا کر دیا ہے گرامی قدر حضرات مدینے دیاں عورتیں آ کے کہہ دیا سیدہ کدے تے چپ کر جایا کرو کدے تے آرام کریا کرو تو آڑے رومہ نہ ساڑے کلیجے پھٹ جانے تے رو کے فرما دیا لوگوں جڑا غم منو لگ گیا غم کدے دن نو لگ جائے تے دن بھی رات بن جاوے لوگ کہنے نے سیدہ کہ کدی صبر کریا کرو ساڑے کلیجے پھٹ جاؤں گے تے آپ فرما دیا صبر کتھو لکھے آماں آرام کتھو لکھے آماں جنہوں نے ویک کے آرام ملتا سی وہ ماہی ٹر گئے وہ محبوب ہی ٹر گئے نے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے محرم اجڑی بستی نظری آوے کنٹ دیتی جدی آراؤں نوجہ
جب رمضان شریف دا مہینہ آیا کہ رمضان دا دیارہ مولا علی فرماندے نے میں بانوں کرے آیا دیکھے آج سیدہ زہرا پاک اپنے بیڑے دی صفائی پیاں یہاں پہ کر دیاں نے بچیاں نو غسل پیاں یہاں پہ کران دیاں نے کھانا بناؤ کہ بچیاں نو یہاں پہ کھلاؤ رہی ہوں مولا علی فرمان لگے زہرا آج میں بڑا راضی ہوں آج تو آدھی طبیعت سنبھل گئی ہے عرض کر دیا نے مولا علی ذرا میری گل سنے آج سیدہ زہرا مولا علی نو کمرے چلے گئی ہوں عرض کر دیا ذرا پتران نانے دے روزے تے بھیجے آ جائے میں دو ضروری گلاں کرنی آنے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے اپنی ماں والی دعا کر کے آؤ حسنین کریمین روندے باہر چلے گئے سیدہ دی طبیعت نساد ہو گئی مولا علی دی گودی جو سرے قدس رکھے آؤ فرما دیا مولا علی اجی ادھی رات ویل میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں بابا نو جب ہمارے آؤ عرض کی تھی بابا دھیاں نال انج نہیں کری دو دنے بھی رونے رات بھی رونے بابا یا میرے کھلی آ جاؤ یا زہرا نو نال لے جاؤ سینے لا کے فرمایا پھٹی رونا کہ دل تیرا نہیں لگ دو دل میرا بھی نہیں لگ داؤ بیٹی تیاری کر لے سارے نبیان لیں کہ تیری روح دا استقبال کرنے آیا آج جنت روزہ کٹیاں ہی بتاؤں اور کرانگے ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کل ٹر چلی ہوں مولا علی رو کے فرمان لگے دارا ہوں اجے تے نبی دا بھی چھوڑا بھی نہیں بولے آؤ اپنے جان دیا گلنا کرنا کر نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے فرمان لگی علی کی کراؤں میرا بابا بغیر دل نہیں لگ دو ہاتھ جوڑ کر دیا ویلا تھوڑا رہ گیا میں ٹر چلیاں میریاں چار وصیتہ پوریاں کر دے آج مولا علی نے رو کے فرمایا زہرا بولو چلے اوٹ والے کلیجہ پھٹ جاندہ ہے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی اج زندگی دی آخری راوات ہے اسا زندگی کٹھیاں گزاری ہیں تو آنڈے بچیاں دی ماں کدے خدمت کو تاہی ہوئی ہوئے اپنی زہرا نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے مینوں معافی دے دے آج ہاتھ جوڑ کے کہندیا نے بیوی سمجھ کے معافی نہ دے آج بچیاں دی ماں سمجھ کے بے معافی نہ دے مینوں محمد دی سمجھ کے معافی دے دے آج مولا علی چیخا مار کے رون لگے پہ نوجوانوں سیدہ زہرا پاک نے ہاتھ جوڑے عرض کر دیا مولا علی دوسری وصیت دے میرا جنازہ رات نو لے کے جایا جائے مینوں کسے نہیں ویکھیا میرا جنازہ بھی ویکھ کوئی آکھنا محمد دی دا جنازہ پہ جاندا ہے تیسری وصیت ویلا آیا او ماما مالک لے جا پھٹ جاندا ہے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی ٹر چلیاں جنہ دیا ماما بچپن ٹر جاندیاں نے پتر نکران چوبیں کے روندے نے او دیاں دیواراں نال لگی کے روندیاں نے میں ٹر جاواں میرا حسن روے نا میرے حسین رون نہ دے آجے میری زینب نال پیار کرے آجے میری کلثوم دا خیال رکھے آج کل تسا میرے کفن دفن سے لگے جانا ہے میں جاندی وری بیڑا صاف کر چلیاں پتہ نہیں کو بچوں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے جاندی وری کھانا کھلا چلیاں کربلا دی دھوڑے ندیاں زلفت پڑی ہیں میں جاندی بھارے نہ غسل کران کے کنگی کر چلیاں مولا دی بھی رو کے فرمایا زہرا میرے بھی بچے نے چوتھی وصیت ویلا آیا سیدہ نے ہاتھ جوڑ کے عرض کی تھی مولا علی میں
ٹر چلی میرے بعد میں نہ بھولنا جایا جے میری قبر سے ہوندے جاندے رہے آجے مولا علی نے بھی ہاتھ جوڑ کے فرمایا زہرا تو نبی دی شہزادی ہے نہ فقیر جا بندہ تیریاں خدمتاں نہیں کر سکے فرمایا زہرا جاندی وری علی نو معاف کر دے علی دیاں شکایتاں نبی نو لگوئی تیرے آقا نو میرا سلام کہہ دے مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی ہوں حسنین رو دیا آگے کہن لگی اماں آج جائینا مولا علی نے فرمایا پترو رو دے کیوں عرض کی تھی بابا نانے دے رو دے تے جا رہے ساؤ دو سونیاں شکلہ نظری آئیاں انہاں یا کہ پترو جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں اچھا مجھے تسی کونو فرمایا ابراہیم دے اسماعیل نبی آیا اسی تو آدھی ماں دی رو دا استقبال کرنے آیا دعا پتران ماں نے قدمہ دے آڈ رکھے سیدہ دی روح پرماد کر گئی میاں صاحب فرما دینے اے ماما والے ماما دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھپے کر جان دے آخری ویلے بھی سیدہ نے آئی وسیعت دعا کی تھی یا اللہ جی میرے جگرات قبول نے تے میرے بابا دی امت گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی محفل ختم ہوگی نا تے شاہ صاحب دعا کریں گے تو سا کہنا حضرت جی میری امی لی دعا کرو میرے ابو لی دعا کرو کسے کہنا میرے کاروبار لی دعا کرو کسے کہنا میرے ابو لی دعا کرو کسے کہنا میرے لی دعا کرو مگر امام حسن فرما دے میں بچپن چ دیکھیا ساری رات ایک سجدے چ گزار کے صبح دعا دا ویلا آندا ہے تے میری امی ساڈے لئی دعا نہیں کردیاں ہاتھ چک کے عرض کردیاں جے جگراتا قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی میری ملت دے نوجوانوں ختم نبوت دے پہرے دارو اگر اس زہرا پاک دے پترہ نے کربلا دے میدان چ ساری شہادتاں دتیاں تے صرف اس واسطے دتیاں کہ میرے تواڈے تک دین پہنچ جائے دین ساڈے تک پہنچ جائے انہاں لوریاں دا انہاں پترہ نے انج بھرم رکھیا کہ پتر اپنے نیدے دیاں نوکاں تے چڑھا لے تے پسلیاں توڑ لیاں تے جسماں دے ٹکڑے ہو گئے پر آکھیا جو لینا ہی لے لے پر قیامت تک لکھاں یزیدی آ جاون میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے جو لینا ہی آ جلے آج جڑا دن 7 ستمبر دا آیا میں نے تو ہانو ایک کربلا یاد کرا کربلا جڑی بر صغیر پاک و ہند دے اندر ایک گزری جڑا نبی پاک دی ناموس تے حضور دی ختم نبوت تے ڈاکا ماریا گیا مرزا غلام احمد قادیانی نے جھوٹا نبی بنا کے انگریز نے مسلمانہ تے مسلط کیتا انہیں اٹھ کے آکھیا کہ میں نبی بن کے آیا محمد عربی دے بعد بعض یہ جو سوال آندہ ہے کہ ایک ایڑی بات ہے اگر جھوٹے نبی آئے تے ساڑھے نبی دی نبوت چاہدے نہ کھیڑا فرق پہ جاندہ ہے نہیں تسی اپنے دروازے تے بورڈ لکھ کے لگا دیو کہ بغیر اجازت اندر آنا منع ہے تے جے کوئی کند ٹپ کے آوے تے وہ کی ہوندہ ہے بھائی سارے بولو کی ہوندہ ہے اسی اگر بورڈ لگا دیئے بغیر اجازت اندر آنا منع ہے تے ساڑھی اجازت تو بغیر کند ٹپ کے آوے دیوار پھلان کے آوے چور ہوندہ ہے تے جتھے رب وخاو تمن نبیین دا بورڈ لگا دے جڑا اتھے ڈاکا مارے اودنا وڈا ڈاکو تے چور کون ہو سکتا ہے 7 ستمبر دا دن سانو دن یاد کرا رہے جدو حضرت امام اہل سنت حضرت اشاء احمد نورانی رحمت اللہ علیہ تے مولانا عبدالستار خان عازی رحمت اللہ علیہ نے پاکستان دے مسلمانہ دی اس فتنہ تو ہمیشہ واسطے جان چھوڑا دیتی
جڑا فتنہ قادیانیت دی اس قادیانیت دے فتنے نے اہل اسلام دے دلوں نو زخمی کر کے رکھ دیتا پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا سنی ماما دے پترہ نے پھر اوہی کردار ادا کیتا جڑا کربلا تو لے کے آج تک حسین دے غلام ادا کر دے آ رہے ہیں 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار سنی ماما دے پتر جلوس لے کے جا رہے ایک نوجوان نعرہ لگاندہ تاجدار ختم نبوت نہیں سارے بولے تاجدار ختم نبوت زندہ باد سنی ماں دا پتر بولے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد جدی امی نے 10 کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر دیو بولے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاون یا اللہ جڑا ہونا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہونا اس جذبے نہ کہو تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد پاکستان دے گورنر جنرل محمد خان نے حکم دے دیتا ہوں جلوس تے گولی چلا دیتی جائے گولی چل گئی نوجوان شہید ہو رہے کچھ گرفتار ہو گئے راول پنڈی دے تھانے دے اندر جڑے والے گرفتار سنی ماما دے بچے پہنچے انہاں جے 10 سال دا سنی ماما دا پتر بھی ہے او تھانے جا کے بھی نعرہ لگاندا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ تھانے دار بچے دے قریب آگے گندہ بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے بچیا مرغا بن جاؤ بچے نے کن پکڑ لے مرغا بن گیا تھانے دار کہنے لگا بچیا 10 دنوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دارا انہیں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سبحان اللہ ہن بولو سبحان اللہ یاد رکھو جڑا بھی ختم نبوت دا غدار ہے یاد رکھے جنیاں ایتھے مارے گا ایدوں ود اوتھے پینیاں نے یاد رکھے جی اور تساں اپنی اکھاں نال ویکھ بھی رہے ہو جننے غداری کیتی جننے غداری کیتی گرامی قدر حضرات مرزا غلام احمد قادیانی آکھیا میں نبی ہاں مرزا کانے تے لعنت اور مرزا کانے تے لعنت مرزا کانے تے لعنت اور منن والے تے لعنت اور چاون والے تے لعنت اور بناون والے تے لعنت او دے نال تعاون کرن والے تے لعنت او دی حمایت کرن والے تے لعنت ہن گل کراں اچھا رنگ کالا اکھوں کانا اے تو اڈے چنیوڑ دی سڑک تو ایک بتی والا ٹرک گزرے نا تے چلان ہو جاندہ ہے تے جیتے ایک بتی والا ٹرک نہیں چل سکتا ایک اکھ والا نبی کی میں چل سکتا سے ایتھے تو ضرور 2 بتیاں لے ڈمپر نو چلان کر دیں ایک کنجر ایک بتی والا کدوں آگے میں نے سچی دسو سنی ماما دی پترو ایڈے سونے نبی دے بعد ایڈے کوجے دی رب نو لوڑ بھی کیڑے سے مونا متھا تے جے نہ پاڑو اے ساڑھے لاہور اچھرے دے بہت بڑے پاکستان چا مناظر گزرے نے حضرت علامہ امام المناظرین مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ آپ دا ایک مرزید نال مناظرہ ہویا تے آپ نے قرآن و حدیث دے بڑے دلائل دیتے او مننا ہی نہ تے بابا جی پھر پنجابی بھی سن
آپ نے پنجابی لہجے چ فرمایا کہ تم مندا تے نہیں، پر اللہ نے قرآن چ فرمایا آ جڑا مرزا کان ہے نا ایک کافر قرآن چ لکھے ہے. او مناظر بھی حیران تے مسلمان بھی حیران تے علماء بھی حیران تے مرزئی سارے حیران. انہاں آکھیا قرآن چ کتھے لکھا کانا کافر ہے؟ آپ نے فرمایا قرآن چ لکھا کانا کافر ہے. او مرزیاں دا مناظر کہنے لگا جے قرآن تو ثابت کر دیو کہ کانا کافر ہے تے میں تواڈے نبی دا کلمہ پڑھ لوں گا. آپ نے فرمایا تیاری کر. ان مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ قرآن دی ایک آیت پڑھی یہ آکھو سبحان اللہ تے میں اونا دے انداز چ پڑھا بھائی چنیوٹ بیٹھاں تے ختم نبوت تے بیان پیا کرنا. سچی دسو ایتھے سبحان اللہ دی آواز نہیں ہونی تے بلکہ اچھا بولو سبحان اللہ. اے جڑے پرانے علماء تے بزرگ نے جنہاں مولا عمر اچھروی رحمت اللہ علیہ نے سنیا نا انہوں نے پتا آپ قرآن بڑا لطف تے بڑے مدے نہ پڑھ دے سان. ہن میں کوشش کرنے لگا جب او پڑھ دے میں بھی پڑھا. آپ فرماندے نے اللہ فرماندے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. او جڑا عربی دا لفظ کانا سی نا آپ نے پنجابی دا کانا بنا لیا. فرماندے نے اللہ فرماندے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. فرمایا آپ ایک اللہ قرآن کے اندر کانا کافران جو ہے تو عرض کرن تو مراد اکھو کانا ہوئے تیری ساں کرے ہو دیاں. اے مرزا غلام احمد قادیانی دا پتر سی فضل احمد او لوگوں نے کہندہ دا سی میرا ابا وڈا جھوٹا ہے اے جھوٹ بول دا ہے نبی کوئی نہیں ایویں. اچھا پتر آکھے نہ لگے بیوی آکھے نہ لگے دھی آکھے نہ لگے تیری سعودیاں کردہ جدے چن بھی آکھے لگ دا سورج بھی آکھے لگ دا ہے جدے واسطے رب نے کل کائنات بنائی ریسا اس نبی دیاں کرے. وہ میری ملت نوجوانوں یاد رکھیے گا اے نبی کیویں ہو سکتا سی. اے دیتے تے دلائل الحمدللہ ساڑھے علماء نے ڈھیران دے ڈھیر لگا کے رکھ چھڑے وقت نہیں. انشاءاللہ ختم نبوت کانفرنس تے میں ہونا نا تینوں انشاءاللہ جم کے گفتگو کریں گے ختم نبوت انشاءاللہ. آج ایک ہی گل سن لو ایک کتا بابلا ہو گیا نا تے ساڑھے بابیاں پھر دا علاج کیتا. ختم نبوت کانفرنس کی تھی حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ نے. مرزا غلام احمد قادیانی دے بوئے دے سامنے لکھاں لوگ لے کے بیٹھ گئے. 1 2 3 4 5 نہیں 40 روزہ کانفرنس ہوئی. پیر جماعت علی شاہ صاحب نے فرمایا جتنے کانفرنس چاہون گے 40 دن بیٹھے رہو لنگر میں کھلاواں گا. کسے پوچھا حضور لکھاں لوگ آگے نے نہ لنگر کتھوں لے آؤ گے؟ فرمایا میں کڑا پلیو دینا میرا رزق مدینے و براستہ چورا شریف پہ لگا جاؤ گا. فرمایا میں لنگر کھلا. ساڑھے پھر 2 بابے ایک حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری ایک حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار آئے نا جدوں بڑی لمبی گالے تینوں سناما گا بس آخری سن لو اس حوالے نال. حضرت پیر جماعت علی شاہ صاحب آخری دن سی نا جدوں مرزا غلام احمد قادیانی دی زندگی دی آخری رات تے آپ اسٹیج تے کھلو کے فرمان لگے مرزیا تو تے بڑیاں پیشن گوئیاں کرنا ہے ایک بھی سچی نہیں ہوندی. فرمایا اساں کدے کیتیاں نہیں آج کرن لگے ہیں. نبی پاک دیاں ریساں کردہ سی. حضور نے فرمایا انج ہوئے گا میرے بعد قیامت تک انج ہوئے گا انج ہوئے گا انہیں بھی کرنا انج ہوئے گا انج ہوئے گا کچھ بھی نہیں سی ہوندہ. یہ دی ایک کزن سی ہوتا ناسی محمدی بیگم یہ ہو دیتے عاشق ہو گیا. انہیں اعلان کر دیتا جنہیں محمدی بیگم نے شادی کی تھی انہیں مر جانا. ادھنا شادی کوئی نہ کرے تاکہ کوئی نہ کرے گا تو میں کروں گا. او دی شادی ہوگی اپنے کزن نال. 1 سال گزر گیا ہوتا شوہر مرے نا. 2 سال گزر کے نہ مریا. 3 سال گزرے نہ مریا. 10 سال گزر کے نہ مریا. اے دے چان والے آکے نو آکھا تُساں دے آکے یہ دا مدہ مر جانا وہ مردہ ہی نہیں کہندہ ایک دن تے ماری جانا. یعنی کوئی پیشن کوئی سچی ہوندی نہیں سی ہے جی. پیر جماعت علی شاہ صاحب فرمان لگے تو کرنا سچیاں ہوندیاں نہیں اساں کدے کیتیاں نہیں آج کرن لگے ہیں. آپ نے لکھان دے اجتماع فرما سنو سارے آج مرزا غلام احمد قادیانی دی زندگی دی آخری رات ہے جنہیں مر جانے. آج جنہیں مر جانے. میں کتاب اج پڑھیا اس ویلے پیر میرا علی شاہ سٹیج دیاں سیڑیاں پہ چڑھ دینا ہے. جڑے ویلے پیر جماعت علی شاہ نے فرمایا جی مرزا نے مر جانا ہے. پیر میر علی شاہ سیڑیاں اتر کے دوبارہ واپس ہی چلے گئے. پیر جماعت علی شاہ کے فرمان لگے شاہ جی آئے
سو ٹر چلے ہو مڑ کے فرمان لگے میں شکار کرنا آیا سا تساں پہلے ہی کر لیا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت محدث علی پوری پیر سید جماعت علی شاہ صاحب سرکار محدث گولوی پیر سید مہر علی شاہ صاحب سرکار مشائخ اہل سنت علماء اہل سنت عوام اہل سنت مرزے کانے تے لعنت یاد رکھو زندہ قوم اپنے محسنانوں کدے بھول دیاں نہیں سارے مل کے صوفی صاحب نہ نعرہ لاؤ آمین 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 اللہ قبول لو بھائی آخر دے بسم اللہ آخر تے حضرت دائیہ قلبی دے واقع دی فرمائش ہے کہ او لازمی سنانا ہے بس اے سن لو میں گجرہ والا پہنچنا ہے 2 بجے مگر سوائے کے تھے ہو گئے جی آفر جی اچھا جی گرامی قدر حضرات حضرت دائیہ قلبی میرے نبی نو مدینہ دی گلی چ ملے اتنے حسین سان کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماد نے چہرے تے نقاب رکھ دے سن کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے ایک بار اچھا سبحان اللہ بولو میں نے پتہ لگے میں جوندے جاگ دینا چ بیٹھا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کرو تو دا ہاتھ چک کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے کیونکہ امی نو تے جی کہندا ہی کوئی نہیں تے ابو نو تے کوئی ڈر نال کہندا ہے نا تے ایک ہی بندہ جنوں جی کہندے ہو تانوں پتہ ہی ہے جی ہے نا کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے میں اے نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو بھی جی آکھیا کرے اور اچھا بولو دائیہ قلبی میرے نبی نو ملے تے میرے نبی نو سونے لگے ہو کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو سجدے چو دعا کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی ایڈا سونا بنائی تے دوزخ چے ساڑن لی بنائی نو میرے غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے رات میرے نبی دعا کی تھی صبح دائیہ قلبی روندے آگے تے میرے نبی نے عرض کی تھی میں نے کلمہ پڑھاؤں میرے نبی نے ختم نبوت دا کلمہ تے اپنا اعلان نبوت سنایا عرض کی تھی کلمہ تے پڑھ لما پر گناہ اتنے کی تے رب نے معاف نہیں کرنا فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نل ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گئے پھر رو رہے فرما کیوں رونا ہے اجے ایک گناہ عرض کی تھی سونے یادے رب نے او نہیں معاف کرنا فرما کیڑا عرض کی تھی اسی پتر پال لینے تے بیٹیاں دفن کر دینے 700 افراد قبیلے دا سردارہ 70 بچیاں اپنے قبیلے دیاں زندہ دفن کر کے آئے ہیں میرے نبی زاروں کی تاروں پہ آج بھی کئی بیلی ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہومن تے کہندے نے بڑا افسوس ہوا تو گھر پھر بیٹی پیدا ہوئی تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ایسا اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثم و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں رب نے پتراں دا ذکر بعد وچ کیتا دھیاں دا ذکر پہلے کیتا میرے نبی رو پے تے معافی مل گئی پھر رو رہے فرما کیوں رونا عرض کی تھی ایک گناہ یاد رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی سونے میرے گھر بچے دی ولادت دا ویلا تے میں ہندوستان دے کسی دور دراز ملک چکے سال لی تجارت لی جا رہا سونے میں کئی سال دے بعد آکے دروازہ کھٹکایا تے بچی نے دروازہ کھولیا میں پوچھے کون بچی میں نے پوچھے دیئے تو کون ہے نتیاں نو پیومہ تے بڑے مان ہوندے ہے نا اے انہوں پوچھے جدہ باپ کوئی جدہ ٹور گئے اس دین جنہیں باپ اجے وکھے نہیں انہوں اتنا مان سی باپ تے کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہیں بابا دی بیٹی ہیں عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جو تو بابا دی بیٹی ہیں تے اس گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والے نہ آکھیا بچینا میری اللہ نو جب مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا سے میں دے
تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے اینی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کیتا بیٹی نو سینے نال لگا لواں خیال آیا لوگاں نے آکھنا ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئے اپنی بی بی نو یا کہ تیار کرے نو میں دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ یا کھے عرض کی تی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا یہ دی ماں مر جائے گی بڑے چاواں نل پال دی رہی آؤ عرض کی تی سونے بی بی نو تھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ او بیٹی راہوں چ میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں بابا کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے آجا مینوں جوڑے لے دے آجا نون کے چلنے آؤ عرض کی تی سونے میں بچی نل بول دئی نہیں اولاداں والے ادھی رات ویلے اج بھی باپ گھرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڑیک دیاں نے عرض کی تی سونے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیا مینوں پانی پلاندی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کیتی سونیا میں بچی نل بول دئی نہیں کملی والی آ قبر تیار رہی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا ماری نا میں تیریاں راواں ویکھدی رہی ہوں تے بابا ماری نا میں تینوں واجاں مار دی رہی ہوں کہن لگی بابا ماری نا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں بابا ماری نا کہ میں جوڑے مگنی ہوں ایکو جوڑے چی زندگی گزار دے وانگی بابا ماری نا کھلونے بھی نہیں مگدی بابا ماری نا میں نانکے بھی نہیں جاندی عرض کی تی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کر دی رہی انہیں آخری ویلے آسمان والے کھے آؤ کہن لگی ربا انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں روانگیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نہ لگانا ہے کہن لگی وے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں عرض کی تی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نار ہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے ہیں کسے نے آقا دایا چھپ کر جاؤ کیوں پہ نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جیڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری